جی بسم اللہ کراں جناب کہ میری قسمت لکھی اے بیڑی وچ، تائیں ملخ نوں ڈھوندا رہنا۔ تقدیر پھڑیندی اے بندیاں نوں، میں کدن پھڑیندا رہنا۔ او کر کر ہنجنیلے ویراں نوں ہنجو ہار پروندا رہنا۔ کوئی ایہو جہے وی کاسے سنگ پھٹدن، میں وی چر تک روندا رہنا۔ بھائی بہتر میتھوں ہتھ چا لے، کیوں لوڑ کریندا وتداں۔ کیڈا کملاں ستیاں شیراں نوں سد آپ مریندا وتداں۔ سن کے بھائی، تیری جند توں ڈھیر معلوم ہوندا اے او جیہڑے بول بلیندا وتداں۔ توں سپ دی کھڈ اچ فرحت میاں ہتھ جان کے دیندا وتداں۔ او آہدا بھئی کیہڑے منہ نال آیاں گھر میرے، تین کئی ویری گھروں کڈھیا۔ بڑی اگ پکدا ایں، میلہ نہیں کرنا تے سانگا نویں جائی کیوں نوں گڈھیا۔ او سر سٹ کے کملیا کیوں بیٹھاں، منہ بول مریندیا سڈیا۔ او شاید دے کے گن سلطان لینا، تیرا بولن تاں میں چھڈیا۔ آہدا بھئی ساڈی ساری عمر دے پہرے دی ہر رات جناب نوں بھل گئی۔ او لگے بخت مڑدیاں نوکراں دی خدمات جناب نوں بھل گئی۔ تے تسی رجھ گئے اچیاں سنگتاں وچ، ساڈی ذات جناب نوں بھل گئی۔ او سچی گل اے، درد عروج دے وچ اوقات جناب نوں بھل گئی۔ بھئی ہکو رنگ دے کفن تے ہکو جہیاں قبراں، مر گئے انسان برابر۔ ہوندا جگ تے فرق امیر غریباں دا، باقی قبرستان برابر۔ گناہگار ہوسی تاں دوزخ سڑسی، او وچ تیری میری جان برابر۔ کھڑے ہوسن روز محشر نوں، پکی واسطے خان برابر۔ جی بسم اللہ جناب، دوہڑے پسند آون تاں چینل نوں ضرور لائک، شیئر کرو، سبسکرائب کرو۔ بہت مہربانی جناب۔